لاہور پریس کلب دے نثار عثمانی آڈیٹوریم وچ صدر لاہور پریس کلب ارشد انصاری ہوراں دی قیادت وچ جنرل کونسل اجلاس ہویا، جیہدے وچ پریس کلب ممبران دے نال نال صحافیاں دیاں تمام چھوٹیاں وڈیاں تنظیماں دیاں آگواں نے بھرویں رلت کیتی۔ ایس موقعے تے صحافی رہنماواں دے نال نال پریس کلب دے ہر کونسل ممبر نے صحافیاں نوں درپیش معاشی مشکلات بارے اپنی اپنی رائے دا کھل کے اظہار کیتا تے صحافیاں دے معاشی قتل دیاں منصوبہ بندیاں کرن والیاں دا گھیراؤ کرن دا فیصلہ کیتا۔ اسیں اک تحریک شروع کر رہے ہاں، جیہڑے مالکان دے خلاف ہے، جنہاں نے کٹوتیاں کیتیاں نیں، جنہاں نے چھانٹیاں کیتیاں نیں، اوہناں دے دفتراں تے اوہناں دے گھر دے باہر اسیں سارے اکٹھے ہو کے اک پلیٹ فارم دے اتے جوائنٹ ایکشن کمیٹی، جیک دے زیر اہتمام اسیں سارے اکٹھے ہوواں گے۔ اسیں ایس لڑائی نوں اگے تک جاواں گے، اپنے ساتھیاں دے جنی دیر تک نوکریاں دے تحفظ نوں یقینی نہیں بنا لیندے اور اوہناں دیاں تنخواہاں جیہڑیاں کٹوتیاں شروع ہوئیاں نیں، اوہ جنی دیر تک بحال نہیں کرا لیندے، ساڈی ایہہ تحریک ختم نہیں ہو سکدی۔ مالکاں نوں ہن مزید من مانی نہیں کرن دینی۔ اوہناں دے بارے جو وی تحریک چلے گی، اوہ اک پلیٹ فارم توں چلے گی۔ اوہدے چ لاہور پریس کلب اور جیہڑی یونین قائم ہوئے گی، اوہ مل کے اک پلیٹ فارم توں کم کرن گے، کیونکہ ساڈا جیہڑا مین ایجنڈا ہے، جیہڑا ترجیحی ایجنڈا ہے، اوہ صرف تے صرف ورکر دی بحالی، ورکر دی ملازمت دا تحفظ تے اوہناں دی بہتر روزگار دا مسئلہ ہمارا سرفہرست ہے۔ صحافی لیڈراں تے کارکناں نے حکومت تے مالکان دے خلاف اک مٹھ ہون واسطے تمام یونین آف جرنلسٹ دیاں تنظیماں تحلیل کر کے 3 مارچ نوں نویں الیکشن کروان دا وی اعلان کیتا، تاکہ صحافیاں دے حقوق دی جنگ بھرپور تے بہتر انداز نال لڑی جائے۔ 3 مارچ دے الیکشن وچ جیہڑا ہوئے گا، ایتھے اک وڈا میلہ لگے گا، لاہور پریس کلب the list تے الیکشن ہوئے گا۔ اوس الیکشن دے نتیجے جیہڑی وی باڈی آئے گی، اوہ صحافیاں دی اوہ باڈی ہوئے گی جیہڑا اک ہراول دستہ بن کے صحافیاں دے مسائل نوں حل کرے گی۔ پنجوں پی یو جے ختم کر کے اک پی یو جے دا الیکشن کروایا جائے لاہور پریس کلب the list they اتے، اور اک شفاف الیکشن ہووے، اور جیہڑی قیادت آئے سامنے اوہ ورکرز دے مسائل حل کرے۔ تے بالآخر ایہہ ہاؤس نے اپروو کیتا ہے، اور میں سمجھنا اج لاہور دی صحافی برادری مبارکباد دی مستحق ہے۔ صحافی آگواں دا آکھنا ہے کہ اک پلیٹ فارم تے اکٹھے ہون دا مقصد صرف صحافیاں دے حقوق دی جنگ لڑنا ہے تے ایس جنگ وچ ساڈے کول ہارن دی کوئی آپشن موجود نہیں۔ اج کیونکہ سارے دھڑے موجود سی، ہر دھڑے نے اوہدے تے اتفاق رائے کیتا ہے۔ ایہدا مطلب ہے کہ تمام صحافی ایس چیز تے متفق نیں کہ ساڈا آپس چ اتحاد اتفاق رہنا چاہیدا۔ اتحاد اور اتفاق ہوئے گا تے اسیں اپنے صحافیاں دے حقوق دی جنگ نوں بہتر طریقے نال لڑ سکاں گے۔ ایس توں پہلاں وی کئی واری صحافتی تنظیماں نوں اکٹھیاں کر کے اک پلیٹ فارم تے لیان دیاں گلاں ہوندیاں رہیاں نیں، پر کدی وی ایہہ بیل منڈھے نہ چڑھ سکی۔ لیکن ایس واری صدر لاہور پریس کلب ارشد انصاری ہوراں نوں ایہہ عزت نصیب ہو رہی ہے کہ اوہ تمام صحافیاں نوں اک مٹھ کرن وچ کامیاب ہوندے نظر آ رہے نیں۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔